82 زخم لگ دے نے تے میرا حسین کربلا دے میدان چ ڈگ پیندا میرے نبی دا نواسا ہوندا شیر خدا ہوندا تے انہاں نو 34 زخم تلواراں تے لگ دے نے تے 32 زخم نیزیاں دے نے 82 زخم لگ دے نے تے میرا حسین کربلا دے میدان چ ڈگ پیندا بہن زینب دی گود خالی ہو گئی پیار دین والا کوئی نہیں رہا کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اپنے خیمے دیاں بیبیاں نو آندے نے او بیبیو گل دھیان نہ سن لو تے حسین دی وصیت تے عمل کرنا جے حسین دے جان تو بعد تساں پٹنا نہیں تساں کٹنا نہیں اپنے رخسار نہیں پٹنے بلکہ صبر کرنا ہے ایویں صبر کرنا ہے جی میں فاطمہ نے اپنے ابے دی وفات تے صبر کر کے وخایا سی جلاء العیون چ لکھیا بہار الانوار چ لکھیا منتہی الاعمال چ لکھیا آنا ذرا غور کر 8 محرم 10 محرم دا دینے ہفتے دا دینے بعد نے لکھیا سوار دا دینے اللہ اکبر کبیرہ بعض آندے نے پانی بند کر دیتا گیا تے ایک ذاکر آندہ ہے کربلا دے میدان چ سکینہ دی شادی ہوئی ہے اتھے مہندیاں کھولیاں گئیاں میں کیا گپ مارنا جھوٹ بولنا سالما آنا پانی پین واسطے تے لبدا نہیں سی مہندیاں کھولن واسطے کتھوں لب گیا تے نالے آندے نے محرم چ شادی کرنا حرام ہے آندے نے کہ نہیں وہ بولو دے صحیح اسی آنے محرم چ شادی کرنا کوئی حرام فاطمہ دی شادی حضرت علی نہ محرم چ ہوئی ہے شادی شادی محرم چلی نہ ہو سکتی ہے تے تیری میری بہن اور بیٹی کی شادی نہیں ہو سکتی محرم چ شادی کرنا کوئی گناہ بولو کوئی گناہ نہیں محرم چ شادی کرنی ہے اونچی بولو محرم چ شادی کرنی ہے کوئی گناہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کر دیتا جاندہ ہے تے ہن میں تینو حسین دے قاتل دا نام لگا دسن الموجم الکبیر میرے ہاتھ چے اے دی جلد نمبر 3-2 ہے اے ویکھ لے حدثنا محمد بن عثمان بن ابی شیبہ حدثنا فرات بن محبوب حدثنا ابو بکر بن ایاس حدثنی اسلم المنکری قالت خلط علی الحجاج فدخل سنان بن انس قاتل الحسین فیضا شیخ آدم فیہ الناؤن الانف فی وجہی یرسن فاوقف بحیال للحجاج فنظر الیہ الحجاج فقال انت قتلت الحسین قال نم قال وکیف صنعت به قال دامته بالرمح وحبرته بالسیف حبرا فقال له الحجاج اما انکما لن تجتمع فی دار حضرت حجاج بن یوسف ایک صفاق آدمی سی شہید کرنے والا صحابہ نو ظالم آدمی ہے ایدی عدالت دے اندر ایک بندہ پیش کیتا جاندہ ہے جدا نا سنان بن انس ہے تے حجاج کہتا ہے قاتل الحسین حضرت حسین دا قاتل ہے سنان بن انس تے جدو سامنے آیا انہیں داری نو مہندی لائی ہے لال رنگ دی تے ایدہ لمحہ جہاں نک ہے تے چہرہ ایدہ پار ہے تے جدو حجاج دے سامنے آیا حجاج نے دے ول ویکھیا تے آندا انت قتلت الحسین او حسین نو قتل تو کیتا ہے آندا ہاں فرمایا کیویں قتل کیتا صحیح اے میں نیزے مارے سن تلواراں دے وار کیتے سن تے حجاج آندا گل سن لے انکما لن تجتمع فی دارن اور گل دھیان نہ سن لے جتھے نبی دے نواسے نے جانا ہے اوتھے نال تو نہیں جا سکدا نبی دا نواسا جنت چ جائے گا تیر تو وڈا ظالم کون ہے کہ تو نبی دے نواسے کو شہید تو اتھے داخل نہیں ہو سکتا جتھے نبی دا نواسا تیر تو بڑا ظالم حضرت حسین دا سر پا کے کوفے دے اندر عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا گیا
اور میدان کربلا دا ٹائم مک جاندہ ہے، میرا مضمون کافی تشنا رہ جاندہ ہے۔ اے فاطمہ تو سغرا ایک کون ہے؟ حسین دی بیٹی ہے۔ اے طبرسی دی احتجاج میرے ہاتھ دے اندر ہے، اے شیعہ دی کتاب ہے 6 ہجری چ لکھی گئی ہے۔ فاطمہ تو سغرا حسین دی بیٹی ہے تے میدان کربلا دے اندر اے نکل دیاں نے اپنے خیمے چو، آندیاں نے یا اہل الکوفہ یا اہل المکر والغدر والخیلاء انا انا اہل بیت ابتلان اللہ۔ او فراڈیو دھوکے بازو، او کوفیو فراڈیو، فاطمہ بنت حسین آندی ہے فراڈیو، کوفیو دھوکے بازو، دگا بازو، اور اہل بیت نو سانو ازمائشاں چ پان والے ہو، ساڈی وجہ تو تسی ازمائشاں چ پئے ہو، لیکن ساڈی ازمائش جڑی ہے وہ بالکل ٹھیک ہے، وہ نیکی ہے ساڈی ازمائش دے اندر، تے اسی او خاندان جڑا علم دا خاندان ہے۔ وجعل علمہ عندنا وفہمہ لدینا، اللہ نے سانو علم بھی دیتا ہے تے فہم بھی دیتا ہے، اللہ نے سانو فضیلت بھی دیتی ہے نبی دی وجہ تو کہ نبی دے اہل بیت تے اللہ نے سانو ساری مخلوق دے اتے افضل بنایا ہے۔ فرمایا فَكَذَّبْتُمُونَا وَكَفَّرْتُمُونَا، تسی سانو جٹلایا بھی ہے تے سانو تسا کافر سمجھیا بھی ہے۔ اوے کوفیو کافرو بھئی مانو، تسی ساڈے نال لڑنا، وَرَأَيْتُمْ قِتَالَنَا، لڑنا تسی حلال سمجھیا جائز سمجھیا، وَأَمْوَالُنَا نُهْبًا، تے ساڈے مال نو لٹنا حلال سمجھیا، تے تسا سانو سمجھیا اسی کسے ترک دی اولاد ہاں، تسا سانو سمجھیا کسے کابل چو اسی آئے ہاں، لیکن گل سن لو او کوفیو لا یوفیو، قیامت تک تسی میں پٹ دئی رہو، رون دئی رہو، اپنے رخساراں نو پٹ دے رہو۔ اللہ اکبر، تسی سانو قتل کر کے فرمایا گل لگے سننے والی ہے قرۃ بذالک اعینکم، تسا اپنی آنکھاں نو ٹھنڈا کر لیا ہے، وفرحت بہ قلوبکم، اپنے دلاں نو خوش کر لیا ہے۔ خانوادہ حسین نو کٹ کے، خانوادہ حسین سے ظلم کر کے اگے آ گئی ہے زینب بنت علی ہے، اے حضرت حسین دی بہن زینب جنہوں میرے حسین نے کیا سی زینب میرے تو بعد پٹنا، او بولو سینہ کو بھی کرنا نہیں، تے اے جدوں خیمے چو باہر آؤندیاں نے ایک زین العابدین جنہوں علی بن ابی طالب دا بیٹا کیا جاندہ ہے۔ اللہ اکبر، زین العابدین کنیت مشہور ہوئے نے، انہوں بیمار کربلا بھی کیا جاندہ ہے، تے ویندے نے کوفی رون ڈائے میں پٹن ڈائے میں، تے زین العابدین کی اندر نے بے صوت سعیر وقت نہیں تطہر اللہ، تو آواز آستہ نکل دی تھی، اچھی نہیں بول سکتے، تے اندر نے اِنَّا هَؤْلَاءِ يَبْكُونَ عَلَيْنَا فَمَنْ قَتَلَنَا غَيْرُهُمْ، اے روندے نے پھر سانو دسو ساڈا قاتل کون ہے؟ وَجَاءَهُمْ عِشَاءً يَبْكُونَ، یوسف نو پھوٹ سٹر والے آپ تے سر تے باما رکھ کے بین پان والے آپ، اے بھی امام حسین نو بلان والے آپ، خط لکھن والے آپ، اعتماد چلے آن والے آپ، تے کربلا دے میدان چ حسین نو شہید کر کے بعد چ پٹن والے بھی آپ۔ زین العابدین آندے نے اور کوفیو تسی روتے ہو پھر سانو مارن والا کون ہے؟ زینب آندیاں نے فاؤمت زینب بنت علی ابن ابی طالب، حضرت علی دی بیٹی زینب آندی ہے تے آندی ہے یا اہل الکوفہ یا اہل القتل او فراڈیو والغدر او غدارو والقتل او ذلیلو او بئی مانو فلا رکات الابرات ولا حدات الزفرات،
جھوٹیاں تعریفاں کرن والے ہو میں زینب دی تواڈے واسطے بد دعا ہے بد دعا کی ہے تسی قیامت تک پٹ دے رہو فتاسن تاسن تسی ہلاک ہو جاؤ ذلیل ہو نقصن نقصن تواڈے صرف بے شرمی دی وجہ تو جھک جان لقد خواب سائیو تواڈیاں محنتاں اللہ برباد کرے وتبت الایدی اللہ تواڈے ہتھاں نو توڑ دے وخاسرت الصفقۃ فرمایا تسی نجائز اپنیاں تعریفاں کر دے ہو فرمایا وَيُوتَمْ بِغَضَبٍ مِّنَ اللَّهِ وَضُرِبَتْ عَلَيْكُمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ اے الفاظ قرآن چلا نے یہودیاں واسطے استعمال کیتے نے تے بی بی زینب نے کربلا دے میدان چ کوفیاں واسطے استعمال کیتے اللہ تھوڑے تے ذلت مسلط کر دے اللہ تھوڑے تے مسکینی مسلط کر دے اللہ دنیا ہی تسی ذلیل ہو کے مرو تے دجی گل اے قیامت تک روندے پٹدے ہی رہو زین العابدین انوی ایوہ الناس من عرفنی فقد عرفنی لوگوں منو جان لو جڑا نہیں جاندا وہ بھی جان میں کون میں زین العابدین اللہ میں حسین دا بیٹا زین وہ بولو تے صحیح زین العابدین انہاں بھی اگے الفاظ ہی استعمال کیتے عبارت بڑی لمبی ہے اے سامنے میں ساری ہیڈرنگ کیتی ہوتے عبارت تے بہت لمبی بڑا خطاب انہاں نے کیتا لیکن انہاں بھی کیا وَخَدَعْتُمُوهُ وَعَطَيْتُمُوهُ اور دھوکے بازو فراڈیو ہی ہاتا دفع ہو جاؤ ایوہ الغدرتو غدارو المکرتو مکارو ہبلا وبین شہواتی انفسکم تسی تے او لانتی ہو جنہ اپنی خواہشات نو پوریا کرنے واسطے نبی دے قبیلے اہل بیت نو تسا شہید کر دیتا تسا یہ سمجھے اے نبی دا خان والا ساکیلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وساکیلا ابی و بنی و بی و جدی و شکلہا ذمی حضرت زین العابدین نے لمبی گل کی تھی فرمایا تسی فراڈی ہو دھوکے باز ہو انہیاں قسماں نہ کھاؤ تو جھوٹیاں قسماں چک کے حسین نو ایتھے بلایا حضرت حسین دا سر پیش کیتا گیا عبید اللہ بن زیاد کے سامنے بخاری کی روایت ہے حسین دے اینا ہوٹاں دے اوتے نا یہ سوٹیاں ماردا ہے تے نبی دا ایک بڈھا صحابی ہے حضرت انس کول کھڑے نے آندے نے عبید اللہ بن زیاد اے نہ ہوٹاں تے سوٹیاں نہ مار جنہ ہوٹاں نو آمینہ دا لال چومدا رہے اے نہ ہوٹاں نو نبی موج پا کے چوسیا کردا سی اے نہ ہوٹاں تے سوٹیاں نہ مار اے نہ ہوٹاں نو آمینہ دا لال چومیا کردا سی میرا نبی اے نہ ہوٹاں تے بوسے دیا کردا سی اوے ظالماں اے پھر عبید اللہ بن زیاد نے حسین دی گستاخی کی ہے جدو اے مرد ہے عبید اللہ بن زیاد اے دے کن ایتھوں نک دی نتلی را سپ اندر ورد ہے کدی باہر آندا ہے کدی اندر ورد ہے اینو صدا ملی ہے ایک نے کوفی نے حضرت حسین نو گالی دیتی اللہ نے انہوں انیا کر دیتا ہے وہ لوگوں حسین دی گستاخی کرنا بے ادبی کرنا یہ بہت بڑا گناہ ہے صحابی دی بے ادبی کرنا بہت بڑا گناہ ہے حضرت حسین دا سر تھال چپا کے بعد کئی دنوں تھی دفن کر دیتا گیا ہے یہ یزید دے اندر زین العابدین اپنیاں بیویاں بچیاں سارے نو لے کے خانوادے نو لے کے یزید کو پہنچ دا ہے تے جدوں یزید کو پہنچیا اے تیری کتاب ہے یزید کی آندا ہے اے حوالہ میرے سامنے میں الاتجاج دے اندر 367 نمبر صفحہ یزید نو جا کے ملتا ہے کہ یزید آندا ہے اور لعنت کرے ابن مرجانہ اللہ تیرے تے ابن مرجانہ عبید اللہ تیرے تے اللہ لعنت کرے فواللہ ما امرتو بقتل ابی کا میں تے حکم ہی نہیں سی دیتا کہ حسین آئے زین العابدین تیرا باپ آئے تے انہوں قتل کر دئی میں تے حکم ہی نہیں دیتا ولو کنت متولی اللہ قاتلہو ما قتلتہو اگر میں قتل دا حکم دیندہ دے پھر میں آپ جا کے
کے لڑدا اس واسطے میں عبیداللہ بن زیاد نو قتل دا حکم نہیں دیتا یہ چند دن دمشق دے اندر رہندے نے انہاں نو سواریاں دتیاں گئیاں انہاں دا چنگا سلوک کیتا جاندا ہے تے انہاں نو واپس مدینے دے اندر پہنچایا جاندا ہے اے واقعہ کربو بلا ہے حسین سبق دے کے گئے نے او تیر اوندے اون نماز چھڈنی بولو تلواراں دے واراں تھلے بھی حسین نے نماز چھڈی بولو میرا حسین نماز کربلا دے میدان چ نہیں چھڑدا آپ دے خانوادے نے نہیں چھڑی تے سبق دے گئے نے اور جابراں دے سامنے اپنی گردن نو جھکانا نہیں۔ السلام علیکم پیارے ناظرین، اللہ تعالیٰ سے دعا ہے یہ بیان آپ کے لیے نفع بخش ثابت ہو۔ اگر آپ کو یہ ویڈیو پسند آئی ہو چینل کو سبسکرائب کر لیں اور اپنے دوستوں کے ساتھ بھی شیئر کر۔ مزید دعاؤں، وظائف، اسلامی رہنمائی اور ایمان افروز بیانات کے لیے ہمارے ساتھ جڑے رہیں۔ اللہ حافظ۔